الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محمد وعلى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم
اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی، گزشتہ کئی خطبات تو نماز کا عنوان جاری ہے۔ آج انشاءاللہ اس عنوان دا آخری خطبہ ہے، جدے اندر میں کوشش کراں گا کہ تمام مسائل جو باقی رہندے نے تواڈے گوش گزار کرتے ہیں۔ اللہ کو دعا ہے کہ اللہ سانو سارے انو سنت رسول صلی اللہ علیہ وسلم دے مطابق نمازاں ادا کرن دی توفیق عطا فرمائے، کیونکہ نماز کوئی اللہ دے ہاں مقبول ہے جو آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت مبارکہ دے مطابق ہے۔ جیڑی نماز میرے نبی دی سنت دے مطابق نہیں، وہ کتنی بھی اعلیٰ اور حسین کیوں نہ ہوئے، وہ دی اللہ دے کاغذاں چ کوئی حیثیت نہیں۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر جیڑا مسئلہ بیان ہویا سی او سی کہ فاتحہ نماز دے اندر قیام جدو کرنا ہے تے فاتحہ پڑھنی ہے، اور بڑی وضاحت دے نال مسئلہ بیان ہو چکے ہے کہ فاتحہ امام نے بھی پڑھنی ہے، مقتدیاں بھی پڑھنی ہے، اور ہر نماز کل فاتحہ ضرور پڑھنی ہے، جب تک فاتحہ نہیں پڑھے گا نماز نہیں ہوئے گی۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد کہ فاتحہ پڑھن تو بعد قرآن دی تلاوت کرنا جتھوں ہوندا ہے جنہ ہوندا ہے تسی او دی تلاوت سکدے ہو۔ اللہ نے قرآن دے اندر اس بات دا مایا فقرؤ ما تیسر من القرآن کہ جو تانوں قرآن میسر ہے او تسی پڑھو، جنہ ہوندا ہے تسی پڑھ سکدے ہو۔ اللہ کو دعا ہے کہ اللہ سانو قرآن زبانی یاد کرن دی بھی توفیق عطا فرمائے۔ کئی مسلمان بھائی ایسے نے جنہ بیچاریاں نو قلو اللہ بھی پڑھنی نہیں ہوندی، اور ہیں نو مسلمان وہ نماز کی پڑھتے ہون گے بہتر جاندے ہے یا وہ جاندے نے تے مسلمان نو کم از کم اور کچھ نہیں تے 3 سپارے دیاں آخری جیڑے کوئی 3-4 ورکے نے پاس پا رہے اے ہر مسلمان یاد کرے تاکہ انہوں چھوٹیاں چھوٹیاں صورتاں یاد ہون تے نماز دی اندر او صورت دی تلاوت کر سکے۔ جنہوں بالکل ہی کوئی شے نہیں ہوندی، کئی بھائی ہوندے نے
ورد وظیفہ پوچھن واسطے انہوں نے آکھیے نا کہ تساں معوذتین پڑھنیاں نے، سورہ فلق تے سورہ ناس پڑھنی ہے، تے او بیچارے کہندے نے جی سانو تے او بھی زبانی نہیں ہوندی۔ جنوں سورہ فلق بھی زبانی نہیں ہوندی، سورہ ناس بھی زبانی نہیں ہوندی، قل هو اللہ صحیح معنی قرآن نال جڑن دی توفیق عطا فرمائے۔ کم 30 پارے دا آخری پائیا ہر مسلمان نو زبانی یاد ہونا چاہیے، اور اگر زیادہ ہوئے تے اچھی بات ہے، لیکن اینا کو تے ہر مسلمان مرد تے عورت نو یاد ہونا چاہیے۔ ہر نماز پرت کے کلو اللہ ہی پڑھنا اگرچہ جائز تے ہے، لیکن ویکھو نا مسلمان ہوئے تے انہوں کلو اللہ تو سوا کوئی شے ہی نہ ہوندی ہوئے تے کئیاں نو بھی نہیں ہوندی۔ اس واسطے کوشش کرو جتھے اینا تسی دنیا واسطے محنت اور کوشش کر دے ہو، اپنی آخرت واسطے بھی کوشش کرو، دین واسطے بھی کوشش کرو، اور کچھ نہیں تے آخری 30 پارے دیاں آخری کوئی 15-20 سورتاں زبانی یاد کر چھڑو، تاکہ تسی نماز صحیح اچھے انداز دے نال پڑھ سکو۔ اور ویسے بھی جدو بندہ قیام وچ کھلوتا ہوئے تے قرآن پڑھتا ہوئے تے یہ تصور ہوئے کہ میں اللہ دا کلام رب دے سامنے کھلو کے پڑھنا پیا، تے یقین کرو وہ دا سرور ہی اور ہوندا ہے، وہ دا مزہ ہی اور ہوندا ہے۔ اللہ سانو اے سرور نماز دا حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ اے جدو تساں قرات کر لینی ہے فاتحہ پڑھن تو بعد، اور اگر امام دے پچھے ہو، امام فاتحہ تو بعد قرات کرے گا تو ساں فاتحہ پڑھ کے خاموش ہو جانا ہے اور امام دی قرات سننی ہے۔ ہن اس تو بعد رکوع جانا ہے۔ رکوع دا طریقہ کی ہے او حدیث دے مطابق سماعت فرما لو۔ رکوع کس طرح کرنا ہے؟ اکثر لوگاں نو دیکھیا ہے کہ رکوع انہاں دا سنت دے مطابق نہیں ہوندا، صرف سر نیواں کر لین دا نام رکوع نہیں ہوندا، بلکہ سنت دے مطابق رکوع کرنا ہے، جس طرح میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کر کے وکھایا ہے۔ اور آپ نے رکوع کس طرح کیتا ہے حدیث سماعت فرما لو۔ اللہ اکبر کہہ کے رکوع وچ جانا ہے، جدو اللہ اکبر کہنا ہے تے ہاتھ پھیر اپنے کندھیاں تک یا کنہ دیاں لواں تک یا دواں دے برابر اے ہاتھ اٹھانے نے، رفع الیدین کرنے، اور اے مسئلہ بڑی تفصیل نال بیان ہو چکے ہے کہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 4 مقامات تے رفع الیدین کر دے۔ نماز شروع دے اندر، رکوع جاندے وقت، رکوع تو اٹھ دے وقت، اور 2 رکعتاں پڑھ کے جدو آپ تیسری رکعت واسطے کھڑے ہوندے اودو بھی اللہ اکبر کہیں دے، نال رفع الیدین کر دے، اپنے ہاتھ اٹھان دے۔ انہاں 4 مقامات تے رفع الیدین کرنا میرے نبی دی سنت ہے، اور یہی صحیح طریقہ ہے جو میرے پیغمبر علیہ السلام نے سکھایا ہے۔ آؤ ہن اگے پڑھیے کہ رفع الیدین کر کے رکوع جانا ہے، اللہ اکبر کہہ کے رکوع دے اندر جانا ہے، نالے اپنے ہاتھ اس طرح اٹھانے، جدو اللہ اکبر کہنا ہے تے نال انج ہاتھ اٹھانے نے اور رکوع دے اندر چلے جانے۔ اور رکوع کس طرح کرنے؟ اے روایت میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیان کر دیا نے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، کیونکہ میرے نبی اکثر نفلی نماز جڑی ہے گھر وچ ہی ادا کر دے، تے اماں جان دیکھ دیاں کہ نبی پاک کس طرح نماز پڑھ دے نے، تے بیان فرماندیاں نے قالت کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یستفتح الصلاة بالتکبیر والقراءة بالحمد للہ رب العالمین وکان اذا رکع لم یشخص راسه ولم یصوبه ولكن بين ذلك وكان إذا رفع رأسه من الركوع لم يسجد حتى يستوي قائما وكان إذا رفع رأسه من السجدة لم يسجد حتى يستوي جالسا وكان يقول
فی کل رکعتین التحیۃ وکان یفرش رجلہ الیسری وینصب رجلہ الیمنی وکان ینہا عن عقبۃ الشیطان وینہا ان یفترش الرجل ذراعیہ افتراش السبع وکان یختم الصلاۃ بالتسلیم۔ اے صحیح مسلم دی 498 نمبر روایت جے اما جی عائشہ بیان کر دیاں نے اللہ دے پیغمبر علیہ السلام نماز نو شروع کر دے اللہ اکبر کہہ کے تے قرات میرے نبی اچھی آواز نال شروع کر دے الحمدللہ رب العالمین تو۔ ہن اس حدیث وچ ایک اور بھی مسئلہ آ گیا، وہ بھی سمجھ لو۔ عموماً تسی جدو جماعت نال نماز پڑھتے ہو تے تسی کئی امامہ دے پیچھے نماز پڑھتے ہو، کوئی جدو سورت فاتحہ دی قرات شروع کر دے تے بسم اللہ بھی نال اچھی آواز نال پڑھ دے، تے کئی امام نے جڑے سورت فاتحہ پڑھ دے نے تے بسم اللہ اچھی آواز نال نہیں پڑھ دے۔ تسی اس مسئلے دے اندر کئی پائی سوال بھی کر دے نے، مسئلہ اج سمجھ لو۔ بسم اللہ اچھی پڑھنا بھی میرے نبی تو ثابت ہے، بسم اللہ آہستہ موج پڑھنا بھی میرے پیغمبر تو ثابت ہے۔ اس واسطے اگر کوئی امام اچھی آواز نال سورت فاتحہ تو پہلا بسم اللہ پڑھ دے وہ بھی درست ہے، اگر کوئی منہ دے اندر پڑھ دے وہ بھی درست ہے، دوویں طریقے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تو ثابت نے۔ اے اما جی دی جڑی روایت میں تانوں سنائی ہے نا، اے دے اندر بسم اللہ موج پڑھن دی بات ہے کہ آپ بسم اللہ موج پڑھ دے تے جڑی قرات اچھی آواز نال شروع کر دے نا او الحمدللہ رب العالمین تو شروع کر دے۔ اس واسطے اے مسئلہ چونکہ جماعت دے امام دے متعلق ہے، عام بندے دے متعلقہ نہیں، لہذا تساں جدوں بھی سورت فاتحہ پڑھنی ہے بسم اللہ پڑھنی ہے، کیونکہ تساں دے پڑھنا ہی منہ دی اندر ہے، لیکن امام جدوں پڑھے گا فاتحہ اچھی آواز نال اور بسم اللہ اچھی بھی پڑھ سکتا ہے تے بسم اللہ منہ چ بھی پڑھ سکتا ہے، دوویں طرح ثابت ہے اور دوویں روایتاں درست نے۔ اللہ سانو سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے نبی پاک اپنی قرات الحمدللہ رب العالمین تو شروع کر دے تے جدو میرے نبی رکوع کر دے، رکوع دا طریقہ میں دسنا چاہ رہا، توجہ فرمانا۔ وَقَانَ إِذَا رَكَعَ لَمْ يُشْخِصْ رَأْسَهُ وَلَمْ يُصَوِّبْهُ وَلَكِنْ بَيْنَ ذَلِكَ، فرمایا جدو میرے نبی رکوع کر دے نہ تے سر نو اتا چک کے رکھ دے تے نہ ہی سر نو بالکل نیواں تھلے کر دے، اپنی کمر سدھی اتوں رکھ دے تے میرے پیغمبر اپنی کمر دے برابر اپنے سر نو رکھ دے، نہ سر نو اٹھا کے رکھ دے نہ سر نو بالکل نیواں کر دے۔ کئی لوگ آندے نے او جی رکوع دے اندر تہاڈی نگاہ پیراں دے وچ ہونی چاہیے، بالکل غلط بات ہے، بالکل صحیح نہیں جے اے بات۔ رکوع دے وچ ہوو، قیام دے وچ ہوو، تشہد دے وچ ہوو، نگاہ تہاڈی سجدے والی جگہ تے ہونی چاہیے، اے پیراں دے وچ نگاہ ہونی چاہیے تے جدوں تشہد بیٹھے ہوو تہاڈی نگاہ جھولی دے وچ ہونی چاہیے، اے بالکل نبی پاک تو ثابت نہیں دے۔ نبی پاک تو ثابت ہے وے قیام وچ بھی نگاہ سجدے والی جگہ تے، رکوع وچ بھی نگاہ سجدے والی جگہ تے سجدے دے اندر تے اونجی بندے دا متھا زمین دے نال لگ جاندا ہے، تشہد دے اندر بھی نگاہ سجدے والی جگہ تے ہونی چاہیے۔ اے اپنے کولوں لوگاں گلاں جوڑیاں نے او جی پیراں وچ ویکھو تے ہن جھولی وچ ویکھو، اے سب اپنے کولوں بنائیاں ہوئیاں باتاں نے۔ اما جی عائشہ فرماندیاں نے میرے نبی جدو رکوع جاندے تے نہ سر نو اٹھا کے رکھ دے نہ سر بالکل نیواں کر لیندے، بلکہ کمر دے برابر میرے پیغمبر اپنے سر نو رکھ دے۔ جدو تسی کمر دے برابر سر رکھو گے نگاہ آٹومیٹکلی سجدے والی جگہ تے جائے گی۔ اس طرح میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام رکوع کر دے، اور ایک حدیث وچ آندا ہے کہ میرے نبی رکوع دے اندر اپنے ہاتھ اپنے گھٹنیاں دے اوتے رکھ دے اور اس طرح ہاتھ رکھ دے کہ جویں گھٹنیاں نو مضبوطی نال پکڑیا ہوندا ہے، اور میرے نبی دے جڑیاں باہواں نے تنیاں ہوندیاں انہاں دے وچ خم نہیں ہوندا،
کئی لوگ رکوع کرتے ہیں وہ انج کر کے باہواں رکھتے ہیں وچ خم رکھتے ہیں جدی وجہ تو کمر سیدھی نہیں ہوندی. کئی لوگ رکوع کرتے ہیں وہ گوڈیاں دے اوتے گھٹنیاں دے اوتے بھار نہیں پاندے, صرف اوتے پولا جہا ہاتھ رکھ چھڑدے نے تے ماڑا جہا نیواں ہو چھڑدے نے. اے بھی طریقہ غلط ہے. جڑے لوگ خم رکھتے ہیں باہواں دے اندر اے بھی طریقہ غلط ہے. سنت دے مطابق رکوع دا طریقہ اے وے اپنے ہاتھ گھٹنیاں تے رکھو اور انج رکھو کہ جی میں گھٹنیاں نو مضبوطی نال پکڑیا ہوندا ہے اور بھار گھٹنیاں تے پا کے باہواں دے اندر تناؤ ہونا چاہیے, باہواں آکڑیاں ہونیاں چاہیے نے. جدوں تسی انج کرو گے نا کمر اتو آٹومیٹکلی سیدھی ہو جائے گی. جدوں کمر سیدھی ہوے گی تے تسی کمر دے برابر اپنا سر رکھ لو. اے طریقہ ہے میرے پیغمبر دے رکوع کرن دا. گل کوئی سمجھ آئی جے کہ نہیں آئی؟ نہ تے باہواں چ خم رکھنا, ٹیڑیاں باہواں نہیں رکھنیاں, اور پولا جہا ہاتھ بھی گوڈیاں تے نہیں رکھ چھڑنا. ہاتھ تے رکھنے نے انج جویں گھٹنیاں نو مضبوطی نال پکڑیا ہوندا ہے. آکھو گے انہاں ساریاں گلاں دی دلیل کی ہے؟ دلیل سن لو. حضرت عقبہ بن عامر کہو رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں, روایت سنن نسائی دیئے, فرماندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فلما رکع وضع راحتیہ علی رکبتیہ وجعل اصابعہ من رکب وراء رکبتیہ وجافا ابتیہ حتی استقر کل شیء منہ. نبی پاک جی تو رکوع دے اندر جاندے تے آپ اپنے ہاتھ اپنے گھٹنیاں دے اوتے رکھ دے. کیویں کر کے رکھ دے؟ وجعل اصابعہ من وراء رکبتیہ, انج کر کے رکھ دے کہ انگلیاں میرے نبی دے گھٹنے دے ارد گرد پھیلیاں ہوندیاں. یعنی جدوں انج ہاتھ بڑنا گھٹنے تے رکھ دے ہاتھ پھیل جاندے, انج انگلیاں پھیل جاندیاں نے. میرے نبی انج کر کے گھٹنے تے ہاتھ رکھ دے کہ انگلیاں ساریاں میرے نبی دیاں گھٹنے دے ارد گرد پھیل جاندیاں. جویں گھٹ کے پھڑیا ہوندا ہے انج میرے نبی اپنے ہاتھ اپنے گھٹنیاں دے اوتے رکھ دے اور باہواں دے اندر میرے نبی تناؤ پیدا کر دے. اور تناؤ پیدا کرن دی دلیل کی ہے؟ وجاف ابتیہ حتی استقر کل شیء منہ. میرے پیغمبر اپنے بازو اس طرح رکھ دے کہ آپ دیاں بغلاں بازوਆਂ تو الگ ہوندیاں, آپ دے بازو آپ دے پہلو دے نال نہ مل دے بلکہ انج کر کے جدا ہوندے. جدوں انج کر کے ہاتھ تسی اکڑا کے رکھو گے تے بغلاں تواڈیاں جڑیاں تواڈے بازو نے بغلاں تو جدا ہو جان گے. اے طریقہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے رکوع ہے. اور ایک اور حدیث سن لو جدے اندر مزید وضاحت ہو جاندی ہے. حضرت ابو حمید الساعدی رضی اللہ تعالی عنہ اے نہ میرے پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق صحابہ نو نماز پڑھ کے وکھائی اور او دی اندر الفاظ نے ثم رکع فوضع یدیہ علی رکبتیہ کأنہ قابض علیہما ووتر یدیہ فتجافا عن جنبیہ. فرماندے نے حضرت ابو حمید الساعدی رضی اللہ تعالی عنہ نے جدو رکوع کیتا اپنے ہاتھ اپنے گھٹنیاں تے رکھے. کیویں کر کے رکھے؟ کأنہ قابض علیہما, انج کر کے جویں گھٹنیاں نو گھٹ کے پھڑیا ہوندا ہے اس طرح حضرت ابو حمید نے اپنے ہاتھ گھٹنیاں دے اوتے پھیلا کے رکھے. ووتر یدیہ, اپنے بازواں دے اندر بالکل تناؤ پیدا کر لیا, او دے اندر خم نہیں رہن دیتا حتیٰ کہ انہاں دے بازو انہاں دے پہلواں تو بالکل جدا اور الگ ہو گئے. اے سارا طریقہ بیان کرن تو بعد حضرت ابو حمید کہندے نے جویں میں تانوں نماز پڑھ کے وکھائیے انج میں آمنہ دے لال محمد رسول اللہ نو پڑھ دیا دیکھے صلی اللہ علیہ وسلم. پتہ لگا رکوع کیویں کرنا ہے؟ رکوع دے اندر تساں اپنے ہاتھ گھٹنیاں تے رکھنے نے اور مضبوطی نال گھٹنیاں دے اوتے ہاتھ جمانے نے. بازواں دے اندر تناؤ پیدا کرنا ہے. بغلاں بالکل تواڈے بازو بغلاں تو جدا ہو جانے چاہیے نے. کمر تو سیدھی ہونی چاہیے کیونکہ حدیث نبی علیہ السلام نے فرمایا
جیڑا رکوع تے سجدے دے اندر اپنی کمر سیدھی نہیں کردا او دی نماز نہیں جے. نماز اسے بندے دی ہے جیڑا نماز وچ رکوع تے سجدے چ اپنی کمر سیدھی کردا ہے. فرمایا کمر سیدھی ہونی چاہیے اور سر کمر دے برابر ہونا چاہیے, نہ نیواں پیراں دے وچ نہ اچا ہونا چاہیے, کمر دے برابر سر رکھ کے اس طرح رکوع کرنا. اے طریقہ ہے جناب محمد الرسول اللہ دا صلی اللہ علیہ وسلم دا. اسی طریقے دے مطابق اگر رکوع کرو گے اور رکوع قابل قبول ہوئے گا. تے جے اپنی مرضی نہ رکوع کرو گے تے پھر او دا اللہ ہی وارث ہے, او قبول کرے نہ کرے. لیکن رب نے آکھیا ہے کہ میں غیر مسنون طریقے نال کیتا ہویا کوئی عمل قبول نہیں کراں گا, کیونکہ میں تواڈے لئی اپنے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نمونہ بنا کے بھیج دیتا ہے. حضرات اس نہ کر کے رکوع کرنا ہے, اور رکوع دے اندر پھر پڑھنا کیے ہن اے بھی سن لو. رکوع دے اندر کئی قسم دیاں تسبیحات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تو ثابت نے. ایک تسبیح تے اے وے جڑی معروف ہے, میرے پیغمبر جدو رکوع دے اندر جاندے تے کی پڑھ دے, سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم. اور ایک روایت اور بھی ہوندی ہے, اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے, ادو میرے رب نے اپنے پیغمبر تے قرآن نازل فرمایا نا, بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا. اللہ نے اپنے نبی نو حکم دیتا, فسبح بحمد ربک واستغفرہ, اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, سونیا جیڑا تواڈا مشن تسی دنیا تے دے کے بھیجے گئے سو, اے مشن مکمل ہو گیا ہے. ہن تواڈی واپسی دا پروگرام ہے, ہن تواڈی واپسی دا وقت قریب ہے, اللہ کول واپس جان دا ویلا نیڑے آ گیا ہے. تے اے میرے نبی جی اللہ کول جان دیاں تیاریاں کرو. اللہ کیویں کراں؟ فرمایا فسبح بحمد ربک واستغفرہ, اللہ دیاں حمداں کثرت نال بیان کریا کرو, رب دیاں تسبیحاں کثرت نال پڑھیا کرو, اور اللہ کولو استغفار کثرت نال کریا کرو. پتہ لگا آج جڑے بڑھے بڑھے نے نا, کیونکہ بڑھاپے تو بعد ان موت ہی ہونی ہے نا, ادو بعد اور نمی زندگی تے کوئی نہیں. اس واسطے ہر بندے نو چاہیے, بالخصوص بڑھیاں نو چاہیے کہ اللہ کولو زیادہ تو زیادہ استغفار کرن, حمداں کرن, تعریفاں اللہ دیاں کرن, کیونکہ کوئی پتہ نہیں کیڑے لے اللہ دی طرفوں بلاوا آ جائے. تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے, جدو اے آیتاں اتریاں تے میں اپنے پیغمبر علیہ السلام نو سندی سا, میرے نبی رکوع دے اندر بھی اور سجدیاں دے اندر بھی اے دعا کثرت نال پڑھیا کردے سن, سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی, سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی. اے رکوع وچ بھی میرے پیغمبر پڑھ دے اور سجدیاں دے اندر بھی میرے نبی پڑھ دے. اے دا ترجمہ کیے, سبحانک اللہم ربنا, اللہ تو پاک ہے ساڈے ربا اپنیاں حمداں دے نال, اللہم اغفر لی, عرشاں والے مینوں معاف فرما دے. اے دعا میرے نبی رکوع وچ بھی پڑھ دے, اے دعا میرے نبی سجدے دے اندر بھی پڑھ دے, اور سبحان ربی العظیم اے رکوع دے اندر پڑھ دے, تے سبحان ربی الاعلی کدے وچ پڑھ دے,
سجدے دی اندر پڑھ دے. ایک اور بھی دعا رکوع تے سجدے چ میرے پیغمبر تو پڑھنا ثابت ہے. او کیڑی؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو رکوع یا سجدے دے اندر جاندے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک رات میں اکھ میری کھلی تے نبی پاک بستر تے نہیں سن تے ہنیرا سی دیوا بالدا کوئی نہیں سی. میں ہاتھ مار کے تے نبی پاک نو تلاش کرن لگی کہ اللہ دے نبی کتھے نے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام رکوع دے سجدے دی حالت دے اندر سن. آپ نماز پڑھ رہے سن اور آپ کہہ رہے سن سبحانک و بحمدک لا الہ الا انت سبحانک و بحمدک لا الہ الا انت. اے بھی پڑھنا ثابت ہے رکوع بھی اور سجدے دے اندر بھی سبحانک و بحمدک لا الہ الا انت. اور ایک اور دعا بھی ثابت ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کولو اما جی عائشہ ہی بیان کر دیاں نے فرماندیاں نے کانا یقول فی رکوعہ و سجودہ. نبی پاک اپنے رکوع دے اندر اور اپنے سجدے دے اندر اے بھی دعا پڑھ دے سبوح قدوس رب الملائکۃ والروح. اے ساریاں دعاواں نبی پاک رکوع چ بھی پڑھ دے تے سجدیاں چ بھی بولو. ہن اے ساریاں ایک ایک وار بھی پڑھیاں جان تے کچھ نہیں تے کوئی منٹ کو تے لگ ہی جاندا ہے نا رکوع تے. کیا خیال ہے اگر ایک ایک وار بھی یا دوویں تینیں چاریں دعاواں پڑھیاں جان اور چلو منٹ نہ لاؤ کوئی پونا منٹ تے لگ ہی جاندا ہے کوئی 40-50 سیکنڈ تے لگ ہی جاندے نے تے اسی تے اینے سیکنڈ دے وچ رکوع سجدے پھڑکا کیوں مارے ہوندے نے. دوڑا لگیاں نے جویں کو پیچھے شے لگی ہے نسن نے. اور اللہ معاف فرمائے کئی بھائی پتہ نہیں وہ کیویں کر کے پڑھ دے نے. میں تے بڑی سپیڈ وچ بھی پڑھ کے ویکھے ہے. ایک بندہ بڑی کالی بھی پڑھے سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان. ہن انج کوئی پڑھے تے ایمان نال دسو تے پڑھن دا کوئی فائدہ ہے؟ وہ تے مگروں پہ ہلند ہے. اے دا پڑھیا تے منہ تے نہیں ماریا جائے گا. نماز سکون نال پڑھنی چاہیے تسلی نال. کم از کم تینوں پتا تے لگے تو آنا کی ہے پیا. ٹکرا مارتے نے ٹکرا. اللہ سانو سارے نو ہدایت عطا فرمائے. اور رکوع دے اندر میرے نبی دعاواں پڑھ دے تے کم از کم بعض روایتاں چاہندا ہے کہ 3 واری پڑھ دے. کم از کم کنی وار 3 واری. ہن اے جڑی دعا ہے سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی اے پڑھ کے ویکھو ہاں 3 واری کتنا ٹائم لگتا ہے. اج جنے ٹائم وچ اسی رکوع سجدے کرنے ہاں انے ٹائم وچ پڑھی جاندی ہے. سنت دے مطابق نماز پڑھو اس نماز دا مول پینا جائے. او نہ ہوئے کہ تیری نماز تیرے منہ تے مار دیتی جائے. لے جا سانو نہیں چاہیے. اے دعاواں میرے نبی رکوع چ پڑھ دے سجدے دے اندر بھی پڑھ دے رکوع چ بھی سجدے چ بھی. اگر کسی نے نہیں یاد تو یاد کرنیاں چاہیے نے تے جنی دیر تک نہیں یاد کم از کم سبحان ربی العظیم اور سبحان ربی الاعلی اے تے سارے نو آندا ہے. اے تے پڑھنا چاہیے تے اے تے کم از کم کوئی سمجھ کے پڑھ لینا چاہیے. اے تے کو حوصلے نال پڑھ لینا چاہیے تسلی نال پڑھ لینا چاہیے. اتنے بھی مسئلہ سمجھ لو آدھے کنی بار پڑھنا ہے. کم از کم تسی 3 بار پڑھ لو تے چوکھی دی کوئی تعداد متعین نہیں جنی بار مرضی پہ پڑھو. اللہ دا ذکر کرنے واسطے تعداد کرنے کی ضرورت کی ہے؟ وہ تے نام ہی ایسا ہے جنوں بے تعداد بے گنتی گن پڑھی جا. رب دا ذکر کر سبحان ربی العظیم رکوع دے اندر اور سجدے دے اندر سبحان ربی الاعلی. ہن رکوع کر لیا نا رکوع تو بعد ہن اٹھنا ہے رکوع تو تے حدیث وچ آندا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ فرماندے نے کہ نبی علیہ السلام جدو رکوع تو اٹھ دے
تے پھر آندے سمی اللہ لمن حمیدہ، سمی اللہ لمن حمیدہ. اے آکھنے سارے آکھنے، امام بھی آکھے، مقتدی بھی آکھن. تے جدو رکوع اٹھنے پھر رفع یدیہ حذو منکبیہ، اپنے ہتھاں نو پھر اپنے کندھیاں دے برابر اٹھانا ہے، پھر رفع الیدین کرنا ہے. یہ تیسری جگہ رفع الیدین دی. ایک نماز شروع کر دیا، ایک رکوع جاندیاں، ایک رکوع تو اٹھدیاں. جدو رکوع تو اٹھنے پھر آکھنا سمی اللہ لمن حمیدہ تے نال رفع الیدین کرنا ہے. اے سنت طریقہ میرے پیغمبر محمد دا صلی اللہ علیہ وسلم. تے جدو میرے نبی رکوع تو اٹھ دے تے آپ فرمان دے اذا قال الامام سمی اللہ لمن حمیدہ فقولوا ربنا ولک الحمد. فرمایا جدو امام سمی اللہ لمن حمیدہ آکھے تسی آگیا کرو ربنا ولک الحمد. یعنی یہ دا مطلب ہے سمی اللہ لمن حمیدہ تسی بھی آکھو، آکھ کے اٹھ پو تے او دو بعد پھر پڑھو ربنا ولک الحمد حمدن کثیرن طیبا مبارکن فی. ہن آ جڑی دعا ہے نا، اللہ دی قسم تانوں اے دا اندازہ ہی نہیں کڈی اہم ترین دعا ہے. تے جڑے آندے نے سمی اللہ لمن حمیدہ اللہ اکبر، ایتلو والے پورے کھلوتے نہیں تے اللہ اکبر کہہ کے چل سجدے، او ایس دعا تو محروم ہو جاندے نے تے سنت تو بھی محروم ہو جاندے نے. پتا جے انہاں لفظاں دا کی مول پیندا ہے؟ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، روایت صحیح بخاری دی 796 نمبر. اج جنیاں میں روایتاں پیچھے رکوع دے مادے سنائیاں نے ساریاں کوئی سنن نسائی دیاں روایتاں نے، کوئی بخاری دیاں روایتاں نے، کوئی مسلم دیاں روایتاں نے، لیکن وقت دی قلت ہے میں ذرا جلدی جلدی بیان کر رہا ہوں. اس واسطے حوالے سارے میرے کول موجود نے، کوئی ویکھنا چاہے تے ویکھ سکدا ہے. نبی پاک علیہ السلام رکوع تو بعد جدو اٹھ دے آپ فرماندے، حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک فرماندے قولوا اللہم ربنا لک الحمد. فرمایا تسی جدو رکوع تو اٹھ دے ہو تے آکھیا کرو اللہم ربنا لک الحمد. سونے دا کی فائدہ ہے؟ فرمایا فإنہ من وافق قوله قول الملائکہ غفر له ما تقدم من ذنبہ. جدو بندہ رکوع تو اٹھ کے آندے اللہم ربنا لک الحمد، فرشتے بھی آندے نے اللہم ربنا لک الحمد. فرمایا جدو فرشتیاں دی اور اس نمازی دے ایک کلمات کٹے ہوندے نے، موافقت ہوندی ہے، اللہ اس بندے دے پچھلے صغیرہ گناہاں تے معافی دا قلم پھیر دیندے نے. کی پڑھن نال سامی اللہ لمن حمیدہ اللہم ربنا لک الحمد. ایتھے ہی بس نہیں، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز پڑھا رہے نے تے پچھو ایک صحابی نے نا جدو رکوع تو اٹھے یا نماز دی حالت دے اندر انہوں نے آکھیا ربنا ولک الحمد. آمدی جے پڑھو ہم والا ربنا ولک الحمد حمدن کثیرن طیبا مبارکن فی. ایک کلمے آکھے تے آکھے اونچی آواز نال. صحابی نے کلمے نماز دے پیچھے آکھے تے آکھے اونچی آواز نال. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام، اے روایت بخاری دی ہے جڑی میں سنا رہا ہاں، بخاری دی 799 نمبر روایت ہے. حضرت ابو ہریرہ حضرت رفاع بن رافع الزرقی اس روایت دے راوی نے فرماندے نے جدو اے بندے نے کلمے آکھے تے میرے پیغمبر نماز تو سلام پھیر کے واپس پیچھا منہ کر کے بیٹھے. آپ فرماندے نے من المتکلم، آج کلمے کنے آکھے نے، آج جملے کنے بولے نے؟ ایک صحابی آندے نے قالا انا، اللہ دے رسول میں آکھے نے تے او ڈر دے پیا کدھرے کو غلطی نہ ہو گئی ہوئے، کدھرے ایک کلمے جڑے نے میں غلطی نہ کہہ بیٹھا ہوں، نبی پاک ناراض نہ ہو جان.
تے نبی پاک فرماندے نے رأیت بضعۃ وثلاثین ملکن یبتدرونها ایہم یکتبها اول. او سونیا ایک کلمے رب نو ایڈے پسند آئے نے, میں ویکھیا مینوں رب نے وکھایا, اے معجزہ میرے نبی دا کہ میرے نبی نو رب فرشتے وکھاندا ہے, نماز وچ بھی وکھاندا ہے. فرمایا میں ویکھیا 3 تو زیادہ فرشتیاں دیاں دوڑاں لگیاں نے, ہر ایک دی خواہش وے ایک کلمے میں لکھ کے رب اگے پیش ہوواں. 3 تو زیادہ بضعۃ وثلاثین, بضعۃ دا لفظ 3 تو لے کے 9 تک بولیا جاندا ہے, یعنی 33 تو لے کے 39 تک اینے فرشتے میں ویکھے دوڑاں لگیاں نے, ہر فرشتے دی خواہش ہے وے ایک کلمے میں لکھ کے رب دے سامنے پیش ہوواں. ایڈے اللہ نو اے کلمے محبوب نے جیڑے ساڈی قوم پڑھ دی ہوئی نہیں. اے پتہ کر دے نے سمیع اللہ لمن حمیدہ, اللہ اکبر, رکوع تو بعد کھلوندے ہی نہیں. کئی تے ایسے بد نصیب نے او سیدھے ہو کے کھلوندے بھی نہیں تے سجدے ٹر جاندے نے, تے کئی سیدھے ہو کے کھلو کے نال ہی اللہ اکبر کہہ کے سجدے ٹر جاندے نے. اے کلمے نہیں پڑھ دے. ایمان نال دسو کڈی وڈی بد نصیبی ہے, کڈی وڈی محرومی ہے. اس واسطے جدو آکھنے نا سمیع اللہ لمن حمیدہ تے کھلو جانا ہے, تے کھلو کے پڑھنا کی ہے اللہم ربنا لک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی. ایک کلمے پڑھنے, اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے. ایک کلمے پڑھ کے تے پھر کہنا اللہ اکبر, تے جانا ہے کتل. کیوں جی کتل جانا ہے؟ سجدہ ہی جانا ہے نا, رکوع تو بعد سجدہ ہی کرنا ہے. ہن سجدے کیویں جانا ہے؟ ایتھے بھی مسئلہ ہے. کئی بھائی سجدے جاندے نے تے پہلا تھلے جا کے گوڈے لاندے نے تے پھر بعد وچ ہاتھ لاندے نے تے پھر سجدے پیندے نے. اکثر لوگ یہ کام کردے نے, اکثر. لیکن ہن ذرا دھیان کریا جے, میں کوشش کیتی ہے بالکل مستند تے صحیح روایتاں تواڈے سامنے پیش کر کے تانوں نماز دا طریقہ دس دیاں. پتہ نہیں زندگی دوبارہ موقع ملنا ہے کہ نہیں ملنا, کم از کم اللہ دے ہاں اسی سرخرو ہو جاواں گے کہ یا اللہ اساں انہاں نوں طریقہ سارا سنت دے مطابق دس چھڑیا ہے. اور انشاءاللہ کوشش ہے کہ جو پڑھے اے دے مطابق ہی نماز انشاءاللہ اساں پڑھنی ہے. آکھو تسی بھی انشاءاللہ. میرے پیغمبر علیہ السلام جدو سجدے جاندے تے حدیث ذرا سن لو دھیان دے نال. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ, ایدنا دی بھی روایت ہے اور حضرت ابو ہریرہ دی بھی روایت ہے رضی اللہ عنہ. حضرت ابو ہریرہ والی روایت ابو داؤد دی ہے 840 نمبر. حضرت ابو ہریرہ فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا سجد احدکم فلا یبرک کما یبرک البعیر ولیضع یدیہ قبل رکبتیہ. نبی پاک فرماندے نے جدو تواڈے چوں کوئی رکوع کرن تو بعد اے قوما کرن. اچھا پتہ جے قوما کینوں آندے نے؟ رکوع تو بعد جدو کھڑے ہو کے دعا پڑھی دی ہے نا ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی, اینو آندے نے قوما. اینو کی آندے نے؟ سارے بولو قوما. ایک قومے دی دعا ہے, اے پڑھ کے تے پھر جدو سجدے جانا ہے نبی پاک فرماندے نے انج نہ بو جویں اونٹ بیندا ہے, انج نہ بو جویں اونٹ بیندا ہے. اونٹ کیویں بیندا ہے؟ اونٹ پہلا اپنیاں لتاں تھلے لاندا ہے, بعد وچ اپنے ہاتھ لاندا ہے. اگلے جڑیاں اودیاں لتاں نے ہاتھ نے, پچھلیاں لتاں پہلا پچھلے گوڈے منہ دے ماردا زمین دے اوتے, پھر اگلے منہ دے ماردا ہے. نبی پاک فرماندے نے جویں اونٹ بیندا ہے انج نہ بوو. سونیا کیویں بویے؟ فرمایا ولیضع یدیہ قبل رکبتیہ. جدو سجدے جانا ہے تے پہلا ہاتھ رکھنے نے بعدو گوڈے رکھنے نے. پہلا زمین تے کی رکھنے نے, بعد وچ تے جدو اٹھنے ادو کی کرنا ہے؟ پہلا گوڈے چکنے نے بعد وچ ہاتھ چکنے نے. آ طریقہ میرے تے تواڈے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دا. کوئی کہہ سکتا ہے
وہ جی وہ بھی روایت موجود ہے جہدے اندر پہلا گوڈے رکھن والی گل ہے. محدثین نے اس روایت نو اس روایت دی نسبت کمزور قرار دیتا. میں نہیں، محدثین نے، اہل حدیثاں دے مولویاں نہیں، محدثین نے جنہاں نے کتاباں حدیثاں نقل کیتیاں نے، جنہاں محدثین نے کتاباں جناب بنائیاں نے، کٹھیاں کیتیاں نے حدیثاں، انہوں نے اس روایت نو کمزور قرار دیتا ہے. اس واسطے صحیح روایت دے مطابق مسئلہ اے وے نبی پاک فرماندے نے اونٹ وانگو نہیں بہنا، جدو سجدے جانا ہے تے پہلا ہاتھ رکھنے نے زمین تے بعد وچ گوڈے رکھنے نے. اس طرح کر کے سجدے جانا ہے تے جدو سجدے دے اندر جانا ہے. ہن سجدہ کیویں کرنا ہے، سجدے دا بھی طریقہ سمجھ لو. اور ایک گل میں پہلا دس دیاں، حدیث دے مطابق مرداں تے عورتاں دے سجدے دا ایکو ہی طریقہ ہے. آج جیڑا لوکاں نے عورتاں دا سجدہ وکھرا بنایا نا ڈڈو وانگو مینڈک کی طرح بالکل سمٹ کر عورت سجدہ کرے، ایک کسی صحیح حدیث تو ثابت نہیں. اگر کوئی آندا جی ثابت ہے، میں انہوں درخواست کراں گا 2 دناں نو 4 نو 10 نو 3 دناں نو 60 دناں نو مہینے نو 4 مہینیاں نو کوئی روایت صحیح لے آ کے مینوں وکھا دے، میں ممبر تے کھلو کے اپنے موقف تو رجوع کر لاں گا. گل کو سمجھ آئی جے کہ نہیں آئی؟ اس واسطے سنت دے مطابق مرد تے عورت دے سجدے دا ایک ہی طریقہ ہے. جس طریقے نال مرد سجدہ کرے اسی طریقے نال عورت سجدہ کرے. کئی آندے نے او جی عورت دے معاملات کچھ ہور ہوندے نے، اس واسطے اگر مرد وانگو عورت سجدہ کرے اے بڑی بے شرمی والی گل ہے. او تینوں نماز ہے جی بے شرمی نظر آئی ہے؟ ویاواں شادیاں تے ادھے کپڑے لا کے لگی پھرے تینوں بے شرمی نظر نہیں ہوندی؟ تینوں نماز ہے جی بے شرمی نظر آئی ہے؟ اور پھر اے سجدے دیاں روایتاں بیان کر دیاں نے میرے نبی دیاں بیویاں. کون بیان کر دیاں نے؟ میرے نبی دیاں. تے جے کوئی سجدے دا طریقہ بیبیاں دا وکھرا ہوندا تے انہاں نوں بیان کرنا چاہیدا سی کہ نہیں کہ بھائی آ طریقہ صرف مرداں دا جے عورتاں دا نہیں جے. ایویں اپنے کولو نہ وعدے گھاٹے دیاں کریا کرو. دین میرے پیغمبر علیہ السلام دے یا عرش والے خدا دے، اپنے کولو گلاں نہیں بنانیاں چاہیدیاں. آؤ ذرا سنو سجدہ کیویں کرنا ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور اے روایت میں ابو داؤد ہی پیش کیتی ہے نا کہ پہلا ہاتھ تھلے رکھنے نے پھر گوڈے. تے حضرت عبداللہ بن عمر دی روایت ہے صحیح ابن خزیمہ دی حدیث نمبر 627. انہاں نماز پڑھی تے یاداؤ یدیہ قبل رکبتیہ، اپنے ہاتھ گھٹنیاں تو پہلا رکھے، یعنی پہلا ہاتھ تھلے رکھے پھر گھٹنے باہر زمین تے لگائے تے فرمان لگے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یفعل ذالک، میں اللہ دے رسول نو ویکھے آپ بھی انجی کر دے سن. آپ بھی پہلا ہاتھ تھلے رکھ دے سن، بعد وچ گھٹنے تھلے لگاندے سن. جدو سجدے جانا ہے ہن جو سجدے ٹر گئے ہو تے سجدہ ان کرنا ہے تے کنا آزاد سجدہ کرنا ہے؟ 7 آزاد ہے. کنے آزاد؟ 7. جدے 7 پورے نے وہ 6 نہیں لگائے گا، اور جدے 7 پورے نے وہ نال 8واں شامل نہیں کرے گا. صرف 7 آزاد سجدہ کرنا ہے. حضرت عبداللہ ابن عباس کبو رضی اللہ تعالی عنہما اے بیان فرماندے نے قال النبی صلی اللہ علیہ وسلم امرت ان اسجد على 7 اعظم على الجبهة واشار بيده على انفه واليدين والركبتين واطراف القدمين ولا نكفت الثياب والشعر. یہ صحیح بخاری دی 812 نمبر روایت ہے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک نے فرمایا مینوں اللہ نے 7 اعضاء دے اتے سجدہ کرن دا حکم دیتا ہے. میرے نبی نو حکم کون دے سکتا ہے؟ اللہ ہی دے سکتا ہے نا. آپ فرماندے نے مینوں اللہ نے 7 اعضاء تے سجدے دا حکم دیتا ہے. سونے 7 اعضاء کیڑے نے؟ نبی پاک فرماندے نے علی الجبہہ و اشار بیدہ علی انفہ. میرے نبی نے انج کر کے ہاتھ نال اشارہ کر کے دسیا علی انفہ، علی
اچھی بولو کی مطلب کہ جدو متھا زمین تے لانا ہے تے نال نک بھی لگانا ہے. جدو متھا زمین تے لگانا ہے تے نال اے ہڈی ایک ہی ہے. ایک شمار ہوئے گی متھا تے نک اے دوویں ایک شمار ہوئے گی. فرمایا اللہ جب الل جبہتی انج کر کے میرے نبی نے اشارہ کیتا. فرمایا اے متھا تے نک اے دوویں زمین تے لگانے نے اے ایک ہڈی ہے. تے نبی پاک فرماندے نے والیدین تے دو ہاتھ والرکبتین تے دو گھٹنے واطراف القدمین تے دو پیراں دیاں انگلیاں کنے ہو گئے 7 ہو گئے. دو پیراں دیاں انگلیاں دو گھٹنے 4 تے 2 ہاتھ 6 تے سارا حصہ ایک کنے ہو گئے. انہاں 7 اعضاء تے سجدہ کرنا ہے. اے باواں زمین تے نہیں لگانیاں. نبی پاک نے منع فرمایا ہے. فرمایا جویں کتا درندہ بازو وچھا کے پیندا ہے تساں انج سجدے وچ اپنے بازو نہیں وچھانے. میرے نبی نے انج بازو وچھان تو منع کیتا ہے. اور میں انتے درندہ کتا بیندا ہے اپنے بازو وچھا کے. تساں نہیں بازو وچھانے صرف اینی ہتھیلی زمین تے لگانی. بازو چک کے رکھنے نے کونیاں چک کے رکھنیاں نے اور 2 گوڈے زمین تے لگانے نے. دوواں پیراں دے کنارے زمین تے لگانے نے اور پیشانی بھی لگانی ہے تے نک بھی لگانا ہے. یہ کئی لوگ پیشانی لگاندے نے نک زمین تے نہیں لگاندے. سنن دار قطنی دے اندر روایت ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا نک زمین تے نہیں لگاندا اودی نماز نہیں ہوندی. جیڑا سجدے دے اندر متھا زمین تے لاندا ہے پر نک زمین تے نہیں لاندا اودی نماز. یہ کنے فرمایا محمد رسول اللہ نے. اور روایت سنن دار قطنی دی. لہذا متھا بھی لگانا نک بھی لگانا. دوجے لفظاں دے وچ رب دے اگے نک رگڑنا ہے. نک دیاں لکیراں رب کڈاندا ہے. ایتھے میرے کول معافی مانگ تو بڑا آکڑیا لگا پھرنا ہے بڑا غرور ہے تیرے وچ. میرے سامنے جنی دیر تک نک نہیں ہو رگڑنا میں تیری نماز قبول نہیں کرتا. انج سجدہ کرنا. اور یہ جڑے بازو نے پہلواں تو الگ رکھنے نے پیٹ رانا تو الگ رکھنے گچھا مچھا ہو کے سجدہ نہیں کرنا. حدیث سن لو اے سنن ابو داؤد دی روایت ہے. نبی علیہ السلام جدو سجدہ کر دے تے آپ اپنے ہاتھ کتے رکھ دے اپنا سر مبارک اپنے ہاتھاں دے وچکار رکھ دے. 2 قسم دی روایتاں نے. اپنے کندیاں دے برابر سجدے چ ہاتھ رکھ لو یا اپنے کناں دے برابر سجدے چ ہاتھ رکھ لو. دوواں صورتاں دے اندر جدو ہاتھ رکھو گے تے سر ہاتھاں دے وچکار آئے گا. اور اے طریقہ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حدیث دے لفظ سن لو. ابو داؤد دی روایت ہے 734 نمبر. ثم سجد فامکن انفہ وجبہتہ ونحى يديه عن جنبيه ووضع کفیہ حذو منکبیہ. نبی پاک نے جدو سجدہ کیتا آپ نے اپنی پیشانی تے اپنا نک دوویں زمین دے اوتے ٹکائے. اپنے ہتھاں نو میرے نبی نے اپنے پہلواں تو دور کر لیا. تنحى ونحى يديه عن جنبیہ. اپنے پہلواں تو میرے نبی نے اپنے بازو الگ کر لے. انج کر کے بازو نال جوڑ کے تے زمین تے لگا کے سجدہ نہیں کرنا. انج کر کے یہی طریقہ مرداں دا یہی عورتاں دا. انج بازو کھول کے میرے نبی نے اپنے پہلواں تو الگ کر لے. حدیث وچ آندا ہے میرے پیغمبر علیہ السلام جدو سجدہ کر دے تے آپ دی بغلاں دی سفیدی نظر آندی. اینے بازو کھول دے کہ آپ دی بغلاں دی سفیدی نظر آندی. اینے میرے نبی بازو کھول کے رکھ دے تے اچے کنے کو ہوندے. حدیث وچ آندا ہے میرے تے تواڈے پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو سجدہ کر دے تے بکری دا بچہ تھلے ہوندی لنگنا چاہندا تے لنگ سکدا سی. بکری دا چھوٹا جا بچہ اگر تھلے لنگنا چاہندا تے لنگ سکدا سی. اینی جگہ ہوندی سی میرے نبی جدو سجدہ کر دے ایڈا اچا میرے نبی سجدہ کر دے. یہی طریقہ مرداں دے ایہی طریقہ عورتاں دے. 7 اعضاء تے سجدہ کرنا ہے.
بازو پہلواں تو الگ رکھنے نے، رانا پیٹ تو جدا رکھنیاں نے، اور جڑے پیر نے نا پیر، یہ کئی لوگ ویکھے ہے وہ کھول کے رکھ دینے. سن لو، پیر کھول کے نہیں رکھنے. حدیث سماعت فرما لو، اما جی عائشہ صدیقہ کہو رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے، اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام ایک راتی بستر تے نہیں سن، مینوں جاگ آئی تے میں لگی لبن. اچھا میں کئی روایتاں بار بار بیان کر رہا چونکہ ایک ایک روایت کئی مسئلے نے نا، اس واسطے پریشان نہ ہویا جے. یہ کئی روایتاں بار بار آ رہی ہیں. اما جی ایسا فرماندیاں نا، میں بستر تو گم پایا تے میں لبن لگی تے نبی پاک علیہ السلام نو میں نماز دی حالت دے اندر پایا تے میرے ہاتھ آپ دے پیراں نو لگے. فالتمستو فوقعت یدی علی بطن قدمیہ وہو فی المسجد وہما منصوبتان. میرے نبی دے دوویں پیر کٹھے سن، میرے نبی دے دوویں پیر کٹھے سن اور زمین دے وچ گڈے ہوئے سن. اگو انگلیاں دے رخ جڑے نے قبلے وال سن اور میرے نبی سجدے دی حالت دے اندر سن تے آپ پڑھ رہے سن اللہم اعوذ برضاک من سخطک و بمعافاتک من عقوبتک و اعوذ بک منک لا احصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک. اے روایت صحیح مسلم دیئے. نبی پاک ہے دعا سجدے دے اندر پڑھ رہے سن تے نبی پاک دے پیر زمین وچ گڈے ہوئے سن. پتہ لگا پیر ایک دوجے دے اتے چک کے نہیں ترنے، دوویں پیر زمین تے لگانے نے اور اینا کو دبا کے رکھنا ہے کہ آپ دیاں انگلیاں جیڑیاں نے اگوں مڑ کے قبلے وال ہو جان. اور رہی گل کے پیر ملے ہونے چاہیے نے، اے روایت بھی سن لو، اے ابن خزیمہ دی روایت ہے 654 نمبر. اما جی عائشہ فرماندیاں نے میں نبی پاک نو ایک دن حال تے سجدے دے اندر ویکھیا تے میرے ہاتھ نبی پاک دے پیراں نو لگے تے کیویں دے پیر سن؟ فرماندیاں نے راسن عاقبیہ مستقبلا باطراف اصابعہ القبلہ. میرے نبی دے پیر انج ملے ہوئے سن، بولو کنج انج ملے، انج کر کے وکھرے وکھرے نہیں، انج میرے نبی دے پیر ملے ہوئے سن اور زمین دے وچ گڈے ہوئے سن. انگلیاں اگوں قبلے وال مڑیاں ہوئیاں سن اور میرے نبی سجدے تے اندر اللہ کولوں مغفرت دیاں دعاواں کر رہے سن. آج سجدے دا طریقہ میرے نبی علیہ السلام نے جڑا دسیا کر کے وکھایا ہے کہ ستاں دا تے سجدہ کرنا ہے، پیشانی تے نک اتے، دوواں ہتھاں اتے، دوواں گوڈیاں تے، دوواں پیراں دے قدماں کناریاں تے، پہلوਆਂ تو بازو الگ رکھنے نے، رانا پیٹ تو جدا رکھنیاں نے، پیر ملا کے رکھنے نے اور زمین وچ گڈ کے رکھنے نے کہ اگوں انگلیاں قبلے وال مڑ جان. اس طرح سجدہ کرنا ہے. اور سجدے دیاں دعاواں میں اگے سنا چکے ہاں، سبحان ربی الاعلی سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی سبحانک و بحمدک لا الہ الا انت سبوح قدوس رب الملائکۃ والروح. اے سجدے میرے نبی دوویں انج کرتے تے سجدے دے درمیان جدوں اٹھنا انہوں آندے نے جلسہ. انہوں کی آندے نے جلسہ بین سجدتین، دوواں سجدیاں دے درمیان اٹھ کے بہنا. ایک کئی ساتھی بلکہ فقہ شریف تے لکھے ہے اینا کو سر چکو کہ تھلے ہوا لگ جائے تے دوجا سجدہ کر لو. فقہ شریف میں لکھا ہوا ہے اتنا سا سر اٹھاؤ نیچے سے ہوا گزر جائے پھر دوسرا سجدہ کر لو. پر نبی پاک نے انج دی جاچ دسی، نبی پاک سجدہ کر کے اٹھ کے بہ جاندے، اپنا کھبا پیر مودا مار لیندے، اتے بہ جاندے، سجا زمین دے وچ انج کر کے گڈ لیندے، انگلیاں اگوں میرے نبی دیاں قبلے وال مڑ جاندیاں تے ہاتھ دوویں میرے نبی اپنیاں رانا دے اتے رکھ لیندے تے پھر میرے نبی پڑھ دے کی پڑھ دے؟ ابو داؤد دی روایت ہے اللہم اغفر لی وارحمنی وعافنی واہدنی وارزقنی. اے ابو داؤد دی 850 نمبر روایت ہے. اے دعا بھی میرے نبی پڑھ دے. اور ابو داؤد دی ایک اور روایت ہے او دے اندر 874 نمبر او دے وچ اوندا نبی پاک پڑھ دے رب اغفر لی رب اغفر لی رب اغفر لی. ہن اے دعاواں جے پڑھیاں جان تے ٹکراں وجدیاں نے.
اللہ اکبر تے اللہ اکبر، اللہ اکبر تے اللہ اکبر۔ آج سنت میرے پیغمبر دی، آپ دعا سجدیاں دے درمیان بھی پڑھ دے، رب اغفر لی رب اغفر لی، اور دوجی دعا کیڑی ہے؟ اللہم اغفر لی وارحمنی واہدنی وعافنی وارزقنی۔ اے بھی میرے نبی پڑھ دے، کتنیاں پیاریاں دعاواں نے۔ اللہ معاف کر دے، اللہ میرے تے رحم فرما، اللہ مینوں عافیت دے دے، اللہ مینوں ہدایت دے دے، اللہ مینوں رزق دے دے۔ انج بھکھے مردے پھرنے پر دعا نہیں اللہ کو منگ دے۔ اب منگو ہاں دعا نماز دے بچ، اللہ رزق دیندا کہ نہیں، شفا دیندا کہ نہیں، عافیت دیندا کہ نہیں۔ پھر اللہ اکبر کہہ کے دوجے سجدے میرے نبی جاندے، وہ بھی طریقہ ہے یہ سجدہ کرن دا۔ دوجا سجدہ کر کے ہن دوجی رکعت واسطے اٹھنا ہے، تے کئی بھائی اللہ اکبر کہہ کے سیدھا ہی اتاں لگے جاندے نے، سیدھا ہی۔ اے طریقہ میرے نبی دا نہیں، نبی پاک دا طریقہ کی ہے سن لو۔ حدیث وچ حضرت مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، انہو رأى النبی، صحیح بخاری دی 823 نمبر روایت، انہو رأى النبی صلی اللہ علیہ وسلم یصلی فاذا کان فی وتر من صلاته لم ینہض حتی یستوی قائدا۔ اور ایک اور روایت ہے اوہدے وچ نبی صلی اللہ علیہ وسلم جدو دوسری رکعت واسطے اٹھ دے تے میرے پیغمبر بہ جاندے تے بہ کے پھر میرے نبی ہتھاں دی ٹیک لگا کے اٹھ دے۔ حدیث دے لفظ سن لے جے، معنی اے وے دوجا سجدہ کرن تو بعد میرے نبی اٹھ کے بہ جاندے، جویں سجدے دے درمیان بیٹھے سن انجی میرے نبی دوجے سجدے تو بعد بھی بہ جاندے۔ اینی دیر بیندے کہ جڑے جسم دے آزاد جوڑ ہلے سن سجدے دی وجہ تو اپنی اپنی جگہ تے واپس آ جان۔ پھر میرے نبی ہتھاں دی ٹیک لگا کے دوجی رکعت واسطے اٹھ دے۔ پتہ لگا سیدھیاں کھڑا ہونا اے نبی پاک دی سنت نہیں، بلکہ اٹھ کے بہ کے پھر ہتھاں دی ٹیک لگا کے دوجی رکعت واسطے کھلونا اے سنت ہے۔ اینو آندے نے جلسہ استراحت، کی آندے نے؟ جلسہ استراحت۔ میرے نبی بہ کے سکون دے نال اٹھ دے، سیدھے جڑے سجدیو سیدھے ہی لگے جاندے نے نا، اے طریقہ میرے نبی محمد رسول اللہ دا نہیں جے۔ اللہ سانو سنت دے مطابق نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ اے سارا قیام، رکوع، سجدہ، بین السجدتین، جلسہ استراحت، اے سارے مسئلے ہو گئے۔ ہن اے تو بعد کی پڑھنا ہے؟ تشہد۔ کی پڑھنا ہے؟ تشہد۔ تشہد دو ہوندے نے، 3 رکعتاں یا 4 رکعتاں والی نماز وچ تشہد کنے ہوندے نے؟ 2 ہوندے نے، ایک پہلا تشہد ایک دوجا تشہد۔ پہلے تشہد وچ کیویں بہنا ہے؟ جویں دوواں سجدیاں دے درمیان بیٹھے سن، کھبا پیر مودا مار کے اوتے بہ جانا ہے، سجدہ انج کر کے زمین دے اوتے گڈ کے تے بہ جانا ہے، ہاتھ راناں دے اوتے رکھ لینے نے، تے جدوں تشہد بہنا نا سجا ہاتھ انج کر کے بنا لینا ہے۔ حضرت دھیان کریا جی، اے 2 انگلیاں بند کر لینیاں نے، نظر آ رہی ہیں نے سارے نوں؟ طریقے 2 نے، میں تانوں جڑے دسن لگا بلکہ 3 طریقے نے، میں تانوں مختصر دسن لگا آسان طریقہ۔ اے 2 انگلیاں کی کر لینیاں نے؟ بند کر لینیاں نے۔ اے انگلی تے انگوٹھا اینو انج ملا لینا ہے، نظر آ رہا جے؟ اے 2 انگلیاں بند کر لینیاں نے، اے انگوٹھا تے درمیان والی انگلی انج ملا لینی ہے، تے آ شہادت دی انگلی ہے، نال دعاواں پڑھ دیا جانا ہے۔ تھوڑی تھوڑی دیر تو بعد اینو انج چکنا ہے، پھر ان تھلے کر دینا ہے، پھر تھوڑی دیر بعد ان چکنا ہے، پھر تھلے کر دینا ہے، سلام پھیرن تک انجی ایس انگلی نو تھوڑی تھوڑی دیر بعد انج حرکت دیندیا رہنا ہے تے دعاواں پڑھ دیا رہنا ہے۔ مختلف روایتاں دا خلاصہ میں تواڈے سامنے پیش کر دیتا ہے، اور طریقے اور بھی ہیں لیکن میں تانوں آسان طریقہ دسیا، باقی جنہیں سمجھ لینے بعد سمجھ لیا جی۔ اے ہن تشہد وچ دوواں تشہداں دے اندر پہلے چ بھی اور دوسرے چ بھی اے ہی طریقہ ہے۔ تے ہن پڑھنا کی ہے؟ التحیات۔ کی پڑھنا ہے؟ سارے پڑھو ہاں۔ اکثر لوگ پڑھتے ہیں التحیات۔ التحیات کوئی لفظ نہیں، لفظ کی ہے؟ التحیج۔ التحیج ہے نو یہ نال چنگی طرح زور نال ملانا ہے، التحیات۔
اور سکھ لو یاد کر لو کدی یاد کرو گے التحیات للہ والصلوات والطیبات السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اے تو بعد کی پڑھنا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اینو آندے نے تشہد، اینو کی آندے نے تشہد، اے پڑھنا ہے سارا تے نال تھوڑی تھوڑی دیر بعد انگلی نو حرکت دیندیا رہنا ہے۔ اس واسطے اے تشہد اے نبی پاک نے سکھایا، انج کر کے پڑھنا ہے۔ اے جڑے بعض لوگ صرف اشہد لا الہ الا اللہ تو انگلی کھڑی کرتے ہیں نا، اے روایت میرے نبی تو ثابت کوئی نہیں۔ اس واسطے جدو پڑھنا شروع کرنا ہے ادو تو ہی تھوڑی تھوڑی دیر بعد انگلی نو حرکت دئی ہونا ہے تے سلام پھیرن تک عمل جاری رکھنا ہے تے اے تشہد پڑھ لینا ہے۔ ادو بعد درود بھی پہلے تشہد کے نال پڑھ سکتے ہو، کوئی حرج نہیں۔ بعض لوگ آندے نے پڑھیا تے نماز مکروہ ہو جائے گی، بالکل کوئی ایسی گل نہیں، درود پڑھ سکتے ہو پہلے تشہد وچ بھی، اور الحمدللہ ساڈا عمل تے یہی ہے اسی پہلے تشہد وچ بھی درود پڑھنے ہاں تے پھر دوجے تشہد دے اندر پھر ہن دوجے تشہد جدو بہنا نا، بہنا کیویں میں او طریقہ مختلف ہے۔ دوسرے تشہد وچ تورک کرنا ہے۔ کی کرنا ہے؟ تورک۔ تورک کی ہوندا ہے؟ پہلا کھبا پیر مودا مار کے اتے بیٹھے سا، سجا کھڑا کیتا سی، ہن کھبا پیر لت دے تھلیوں دی باہر کڈ لینے تے سجے نو انج کر کے کھڑیاں کر لینے تے اپنے چوتر زمین تے لگا کے بیٹھنا ہے۔ اینو آندے نے تورک کرنا۔ یہ سنت ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی۔ کھبا پیر لت سجی دے تھلیوں دی تھوڑا جا باہر کڈ لینے اور زمین دے اتے بیٹھ جانے اور سجا پیر انج کر کے زمین تے گڑ دینے اور کھبا ہاتھ گھٹنے تے اس طرح رکھنا ہے کہ ادھا ران تے ہوئے ادھا گوڑے تے، ادھا ران تے ادھا گوڑے تے بازو انج اکڑا لینے، بازو انج۔ جنہیں کو سمجھنا ہوئے نماز تو بعد میرے کو آ کے سمجھ لے، جو میں کر کے دس دیاں گا۔ کھبا ہاتھ ادھا ران تے ادھا گھٹنے تے بازو انج اکڑا لینے تے سجا ہاتھ اس طرح رکھنا ہے ران دے اتے کہ ران دے اتے ہی رہے تے ہاتھ انج کر کے کرنا ہے کیونکہ دعاواں نال پڑھنیاں نے، نال انگلی نو حرکت دینی ہے۔ آ کونی پیچھے لت دے نال نہیں لگی ہونی چاہیے، کونی چکی ہونی چاہیے۔ اے طریقہ دوسرے تشہد وچ بیٹھن دا۔ اوے نماز دا طریقہ سیکھنا فرض ہے، اس واسطے سارے بھائیوں نو سمجھو۔ جے نہیں سمجھ آئی نماز تو بعد بہ جائے جب میں تو انہوں عملی طور تے کر کے بکھا دیاں گا انشاءاللہ۔ تورک کرنا ہے تے پھر اوہی اتحیات پڑھنی ہے، اتحیات پڑھن تو بعد پھر درود پڑھنا ہے۔ درود کیڑا؟ اللہم صلی علی محمد۔ ساڈا درود ایک کوئی ہے، ایک کوئی نماز وچ بھی ہوئی، اذان تو بعد بھی، دعا وچ بھی ہوئی۔ اساں نہیں مختلف درود رکھے، جنازے جو ہو رہے تے اذان تو بعد ہو رہے تے نماز جو نہیں، ساڈا ایک کوئی ہے جو مصطفیٰ نے سکھا دیتا ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اے تو بعد میرے نبی کئی دعاواں پڑھ دے۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے نبی پاک پڑھ دے اللہم انی اعوذ بک من عذاب القبر ومن عذاب جہنم ومن فتنة المسیح الدجال ومن فتنة المحیا والممات اللہم انی اعوذ بک من الماسم والمغرم۔ پھر حضرت عمر تو روایت ہے اللہ دے نبی پڑھ دے اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرة من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔
اور میرے نبی نے فرمایا کہ انہاں تو علاوہ جیڑی دعا تسی تشہد وچ کرنا چاہو کر سکتے ہو، جیڑی کرنا چاہو عربی دے وچ کر سکتے ہو۔ کرن تو بعد پھر سلام پھیرنا، سجے پاسے السلام علیکم ورحمت اللہ تے کھبے پاسے السلام علیکم ورحمت اللہ۔ حدیث چئی لفظ ہوندے نے سجے پاسے یمینن تے کھبے پاسے شمالن، سجے تے کھبے میرے نبی منہ پھیر دے۔ آ جڑا کئیاں لوکاں گل بنائی ہے نا سجے منہ پھیرنا ہے تو دائیں کندھے پر تے کھبے ہیں، میں کہا نہیں کیوں کہ اندر فرشتیاں نو ویلے، عجیب معاملہ، اے کوئی طریقہ نہیں۔ تے کئی آندے نے اینا منہ پھیرنا چاہیے کہ پچھلے نظر ہون، میں کہا انج کیوں؟ اے جدو آندے سلام علیکم تے پچھلے نو سلام جائے، اپنے کولوں ہمیں گلاں جوڑ لئیں، اللہ سانو ہدایت عطا فرمائے۔ نبی پاک یمیناً و شمالاً، سجے پاسے منہ پھیر دے السلام علیکم ورحمت اللہ، کھبے پاسے پھیر دے السلام علیکم ورحمت اللہ۔ اور دو بعد میرے نبی آندے اللہ اکبر، آکو ہم اللہ۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے اسی چھوٹے بچے ساں گھراں دے وچ ہونے ساں تے نبی پاک علیہ السلام دی نماز مکمل ہون دا پتہ سانو ادوں لگدا سی جدوں مسجد چوں آواز گونجدی سی اللہ اکبر، صحیح بخاری دی روایت۔ تے ساڈے ایتھے بول دے ہی نہیں، منہ چ گھمڑیاں ہی پائیاں ہیں، او اچھی آواز نہ رکھنا چاہیے، لیکن گل پھر ہوئی آمین دی طرح مذاق نہیں بنانا، سنت پوری کرنی ہے۔ سلام پھیرن تو بعد سارے کی آکھنا اللہ اکبر، سارے معتدل آواز وچ آکھن تے مسجد آپ ہی گونج جاندی ہے۔ او تو بعد 3 واری کہنا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔ او تو بعد کئی دعاواں نے اذکار نے جڑے میرے نبی کرتے، انشاءاللہ اللہ توفیق دیتی تے او بھی بیان کران گے تاکہ دین کم از کم نماز دے مسائل لوکاں نو سارے نو سمجھ آ جان۔ اللہ مینوں تانوں کتاب و سنت دے مطابق نماز پڑھن دی توفیق عطا